الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم برہان من ربکم صدق اللہ العظیم قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد. بسط واجب الاحترام زینت محفل وارثان منبر و محراب علماء کرام قابل قدر جناب حضرت علامہ مولانا قاری مجتبی حسن سیالوی صاحب، جناب محترم عزت مآب حضرت مولانا محمد ابو بکر صاحب، دیگر انتہائی واجب الاحترام مہمانان گرامی، حاضرین و سامعین اور قابل صد احترام استاذ الحفاظ والقراء جناب قاری محمد ضمیر میکن صاحب، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آئی دی بابرکت محفل پاک عبد الرحمن سیالوی صاحب نے اپنے مرحوم بھائی معظم ذیشان مرحوم دی روح دے تسکین واسطے منعقد کرن دا شرف حاصل کیتا. اللہ کریم آج دی بابرکت محفل مرحوم دی بخشش دا سبب بنائے اور جتنے احباب تسی اور میں اس پاک محفل وچ حاضر ہاں، اللہ سب واسطے آخرت وچ ذریعہ نجات بنائے. برادر محترم عزت مآب جناب محمد انصر عباس حمیدی چشتی سیالوی صاحب نے آئی دی اس محفل واسطے میں نو دعوت دیتی. میں انہاں دے حکم تے اس پاک محفل وچ حاضر ہون دا شرف حاصل کیتا. میرے تو بعد مفصل اور خصوصی خطاب عالمی مبلغ اسلام، محقق عصر، استاذ العلماء حضرت علامہ مولانا ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب آپ تشریف لے آ چکے ہیں. انشاءاللہ ان قریب سٹیج دی رونق ہون گے. انہاں تو پہلے چند گزارشات پیش کرن دا مینوں حکم ملیا. میں انشاءاللہ انہاں دے آن تک تواڈی سماعتاں دی نظر چند گلاں کرنیاں. بیٹا موبائل بند کر دیو، اے موبائل بند کر دیو. حاضرین کرام، میں اللہ رب العزت دے پاک کلام چوں مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا، جس دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم. اے او کلمات ہیں جڑے ہر سنی نو زبانی یاد بھی ہیں تے ترجمہ بھی آندا ہے. تسی سبحان اللہ نہ بھی آکھو، تقریر جنی میں کرنی ہونی میں کرنی. کیوں کاری سے یہ نہ سمجھیا کہ سبحان اللہ نہ آکھو مولوی جلدی چھڑ دے گا. ٹائم میں پورا ہی لانا، بھاویں ہوں تھوڑا دل ہے سبحان اللہ آکھو تے بھاویں نہ تے سبحان اللہ آکھو گے ذرا ذوق آ جائے گا. تے جے نہ آکھو گے تو میں اتنا بور کراں گا کہ رہندی دنیا تک تو کسی نے بور نہیں کیتا. تو قد جاءکم برہان من ربکم، اللہ کریم نے ارشاد فرمایا کہ اساڈی طرفوں تواڈی طرف یعنی رب دی طرفوں اللہ دی برہان آئی، دلیل آئی، معجزہ آیا. ایک چیز ذہن وچ رکھ لینا، جتنے نبی جتنے رسول آئے اللہ نے ہر نبی نو معجزہ دیتا، اور معجزہ نبی دا خاصہ ہے.
موجزہ نبی دا خاصا ہے، اللہ دی طرفوں کوئی ایسا فعل ہوئے جتھے عقل عاجز آ جائے انہوں آدن اللہ دی قدرت، تے کوئی ایسا کم نبی کو لو ہوئے جتھے عقل عاجز آ جائے انہوں آدن نبی دا موجزہ، ایسا ہی کوئی کم کسی ولی کو لو ہوئے انہوں آدن ولی دی کرامت۔ سمجھ آگی نہ گال دی؟ اے میرے کو ایک بندہ پوچھن لگا کہ کئی صاحب اساڑے پنڈا میں بی بی فاطمہ دا موجزہ پڑھ دیں، یہ پڑھنا جائز ہے؟ میں کہ پہلے تے دا نا سیدھا کرو نا، موجزہ نبی دا ہوندہ ہے، ولی دا ہوندہ ہی نہیں، تے عورت نبی ہے ہی نہیں۔ میرے نبی دی لخت جگر سیدہ طیبہ طاہرہ صابرہ شاکرہ عالمہ فقیہہ، بہت بڑا مقام ہے آپ کا، لیکن من گھڑت گلہ انہاں نال جوڑن دی کیڑی ضرورت ہے سامنے؟ انہاں دی شان دے وچ جڑی احادیث وارد ہیں وہ اس تو بھی اعلیٰ قسم دیاں قرآنی آیات جنہ دی عظمت بیان کرن، اسانو من گھڑت گلاں دا سارا لین دی کیڑی لوڑ؟ ناراض تے نہیں ہوئے؟ تے پھر آکو سبحان اللہ۔ تو اللہ تعالیٰ نے ہر نبی نو معجزہ دے کے بھیجیا، میرے مصطفیٰ کریم علیہ السلام نو صرف دے کے نہیں بھیجیا بلکہ معجزہ بنا کے بھیجیا، اور پھر جس نبی نو رب نے معجزات عطا فرمائے ہر نبی نو دی قوم دے مزاج دے مطابق معجزے دیتے، ہر نبی اور ہر رسول نو اللہ تعالیٰ نے دی قوم دے مزاج دے مطابق معجزے دیتے۔ مثال دے طور پہ جناب موسیٰ علیہ السلام دے زمانے وچ جادو عروج تے سی، شوبدہ باز تے جادوگر ساحر لوگ اپنے جادو دے ذریعے لوگاں نو اپنی طرف مائل کر دے سن، تے اللہ تعالیٰ نے جناب موسیٰ علیہ السلام نو ید بیضا دا معجزہ عطا فرمایا، آپ ہاتھ مبارک انج باہر کٹ دے سن تے ہاتھ چمکدا سی، تے پھر پورے علاقے دے دور دیوار روشن ہو جاندے سن، او ہاتھ ڈنڈے تے لگدا سی تے ڈنڈا مار دے سن پتھر تے، فن فجرت من حسنت عشرت عینا، پتھری چو 12 چشمے جاری ہو جاندے سن۔ جس وقت فرعون دے نجومی رسیاں دے سپ بنا کے سٹ دیں تے موسیٰ علیہ السلام اوہی ہاتھ ڈنڈے نو لان دیں، اوہ ڈنڈا سپ بن جاندے تے او چھوٹے سپاں نو کھا جاندے۔ یعنی رب نے موسیٰ علیہ السلام نو معجزہ عطا کیتا کہ او جادوگران دا جادو جتھوں مقدہ سی اتھوں نبی دا معجزہ شروع ہوگا۔ اے رب نے موسیٰ علیہ السلام نو شان دیتی۔ ہن عیسیٰ علیہ السلام دے زمانے وچ حکمت عروج تے سی، حکمات طبیب ہر مرض دا علاج حکیمہ کرنا تے لوگاں انہاں دی طرف مائل ہونا، تے پھر جو انہاں دا طور طریقہ ہونا عبادت دا شرک کرنا لوگاں نو اپنی پٹی تے لا لینا۔ رب نے عیسیٰ علیہ السلام نو معجزات دیتے، اگر حکیم کو علاج نہیں سی نہ ہوندا، مثال دے طور تے حکیم بیمار دا علاج کردا ہے، برس دے مریض دا علاج کردا ہے، شفا نہیں ملدی، عیسیٰ فرماندے جے حکیم دی دوائی اثر نہیں کیتا تے میرے کو لے۔ اگر کسی دی آنکھ دی بینائی کمزور ہو گئی، حکیم دوائی دیں دیں نہیں اثر ہویا، عیسیٰ فرماندے میرے کو لے آؤ، آنکھ دی بینائی تے دور دی گل، اللہ نے میں نے طاقت تے شان دیتی، ابری الاکمہا، میرے کو انہ لے آؤ، جدی آنکھ رب لائی نہیں، میں عیسیٰ ان آنکھ بھی دیاں گا، او دے وچ نور بھی عطا کرا۔ اے جناب عیسیٰ علیہ السلام دا معجزہ، بے شمار معجزات نے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے، جتنے معجزات اللہ نے نبیوں نو عطا کیتے نا، قرآن دی اگر صرف گل کریے، صرف قرآن دی، تے قرآن سب تو زیادہ جڑے معجزے بیان ہوئے وہ موسیٰ علیہ السلام دے۔ علماء حفاظ تشریف فرما نے وَلَقَدْ آتَيْنَا مُوسَى 9 آیات بینات، اللہ فرماندہ میں موسیٰ علیہ السلام نو 9 معجزے دیتے، ہن اس تو تے کسی دے ذکر نہیں، 2 3 4 5 6 9 اس تو اتے کسی دے ذکر نہیں، سب تو زیادہ موسیٰ علیہ السلام دے معجزیاں دا ذکر۔ تے میرے نبی دی واری آئی کنے معجزے؟ 9 10 11 12 13 14 نہ فرمایا قد جاءکم برہان من ربکم، دے کے نہیں بھیجیا، معجزہ بنا کے بھیجیا، معجزہ بنا کے بھیجیا۔ ہن عیسیٰ علیہ السلام فرماندے کہ میرے کول انہ لیاؤ میں آکھ دیاں گا، اور اکما آدھے بھی اس انہ نویں جڑا مادر زادہ نہ ہو، کیونکہ عبس و تولا ان جاءہ الاعمى،
اعما بھی اننے نو آکھ دین عربی وچ، لیکن اعما او انہ جی دی اکھ ہووے وچ نور نہ ہووے، تے اکما او انہ جی دی اکھ رب لائی نہ ہووے۔ یہ جناب عیسیٰ علیہ السلام دی شان نے فرمایا اکھ بھی دیساں وچ نور بھی دیساں۔ پھر مریض ہے انہوں جواب دے دیتا، طبیباں جواب دے دیتا کہ تیرا کوئی علاج نہیں۔ عیسیٰ فرماندے میرے کو لے اگو قوم آ کے بھئی تے مر گیا، فرمایا مر بھی گیا تے لے آؤ۔ احیی الموتى باذن اللہ، اللہ نے مینوں شان دیتی، تسی میرے کو مردہ لے آؤ جدے چ روح نکل گئی میں اودے چ روح پھر داخل کر دیا۔ ہن اے معجزات اللہ نے نبیوں نوں عطا فرمائے۔ قرآن کریم وچ اگر میں صرف قرآن دی گل کراں تقریباً 26 انبیاء اور رسول دا ذکر ہے قرآن ہے، تے صرف میں نبیوں دے معجزیاں دی گل کراں میں قرآن تو باہر نہ جاؤں۔ لیکن چونکہ خصوصی خطاب خورشید ملت میں آیا تو انہوں سیدھے پدریاں کرا، سمجھ آئی نا؟ ایک بار یا کو سبحان اللہ۔ اچھا ایک گل ہو رہی، میرے نبی معجزہ اور دلیل ہمیشہ یاد رکھیا جے جدو کوئی بندہ کسی چیز دا دعویٰ کرے نا، میرے نبی علیہ السلام نے دعویٰ فرمایا لا الہ الا اللہ، دعویٰ ایک کیتا کہ اللہ دا کوئی شریک نہیں، کوئی معبود نہیں سوائے اللہ۔ یہ دعویٰ کیتا، قوم نے کہا دلیل، فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، دلیل کہ میں اللہ دا رسول ہوں۔ ذرا گل میری سمجھنا، گل بھاویں اوکھی بھی ہوئے میں کوشش کروں گا سوکھی کر کے بیان کراں تسی سمجھ سکو۔ ہن دعویٰ کیے لا الہ الا اللہ، دلیل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہمیشہ یاد رکھنا جدو کوئی بندہ دعویٰ کرے نا، 5 مرلے دا پلاٹ ہے میرا ہے، وہ ہوئے انصر صاحب دا، کیس تر گیا عدالت، تے عدالت نے جدو طلب کیتا، وکیل انہاں بھی کر لیا میں بھی کر لیا، دعویٰ میں کر دیتا کہ میرا ہے، مخالف طرفوں میں نو آرڈر ملے گا جج دی طرفوں، یعنی وہ درخواست اپلیکیشن جائے گی، جج آرڈر کرے گا تو دعویٰ کیتا ہے کہ پلاٹ میرا ہے، ہاں جی دلیل دے۔ ہن جدو میں دلیل دیاں گا نا، وہ جڑا مخالف وکیل ہوئے گا وہ دلیل ویکھے گا بھئی دلیل مضبوط ہے تے اے انہوں کرنا کمزور، کیونکہ اس پیسے لے انہوں کمزور کرنا کینجے، جے دلیل کمزور ہو گئی آٹومیٹک دعویٰ تے ختم ہو گیا، انجی ہے نا۔ ہن دلیل محمد رسول اللہ، دعویٰ لا الہ الا اللہ، اودوں تو لے کے ابو جال تو کم شروع ہویا، ابو جال تو لے کے مسلمہ کذاب تک، مسلمہ کذاب تو لے کے آج دے بے ایمان کافر تک، مرزا غلام احمد قادیانی اور ان کی ذریت تک اس دعوے دی دلیل نو ختم کرن دی کوشش کیتی جا رہی کہ محمد کریم علیہ السلام دی محبت نو گھٹایا جائے۔ انگریز نے سر توڑ کوشش کیتی، مولوی خریدن دی بھی انتہا کر دیتی، مولویاں نو مال دین دی بھی انتہا کر دیتی، لیکن میرے بریلی دے امام نے آکھیا عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا۔ نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، حضرت حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ فرماندے کہ نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، ارے پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ مولوی خرید لے، ہاں جی دلیل کیویں کمزور کریے، انہاں کا دلیل کمزور کرو، ایک نو تنخواہ تے رکھیا تو علم غیب نو چھیڑ دے، دوجے نو تنخواہ تے رکھیا تو نور بشر دی بحث شروع کر دے، تیجے نو تنخواہ تے رکھیا تو اختیارات دی بحث شروع کر دے، یعنی مختلف پیڑ مولوی جڑے آدھے نسی حضور دا صدقہ نہیں کھاندے تے انگریز دا مال چھڑ دے نہیں، تے جویں دا بندہ مال کھائے تاثیر بھی اونج دی، گل سمجھ رہے ہو نا؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی شان و عظمت جنہوں عزت دے تاج میرے رب عطا کیتے ہو، اور جس تے باب نبوت اللہ نے بند کر دیتا ہوئے، ہن گل سمجھنا کہ باقی نبیان دے معجزات دی حد کیوں نہیں تے میرے نبی دے معجزات دی حد کیوں نہیں، اس گل نو سمجھو۔ باقی نبیان دے معجزات دی حد اس تو ہے کہ انہاں دے علاقے بھی محدود نے، انہاں دے زمانے بھی محدود نے، انہاں دیاں قوماں بھی محدود ہیں، انہاں دے علاقے بھی محدود ہیں،
اذ ارسلنا الیہم اثنین فکذبوہما فعززنا بثالث. ایک وقت ایک علاقے تین رسول آئے، ایک وقت دو تین چار نبی اور رسول رہے. ایک وقت اکو زمانے چ موسیٰ علیہ السلام، اسے زمانے شعیب علیہ السلام، اسے زمانے ہارون علیہ السلام، اکو زمانہ یعقوب و یوسف دا، اکو زمانہ ابراہیم اور لوط دا، اسی زمانے اسماعیل بھی، پھر اگو اسحاق بھی، اکو زمانے میں جناب داؤد اور سلیمان بھی رہے، اکو زمانے عیسیٰ تے یا رہے. جدو تیرے تے میرے نبی آئے، کوئی نبی ظاہری طور تے دنیا چ موجود نہیں، سرکار کلے آئے. میں کیا مولا کوئی ایک نبی تے موجود ہوندا نا جڑا تاجدار ختم نبوت دا استقبال کردا؟ فرمایا نا جدو جناب عیسیٰ دا دور سی یا دے نعرے بھی بج رہے سن، جدو ابراہیم دا دور سی لوط دے کلمے بھی پڑھے جا رہے سن، جدو موسیٰ دے کلمے پڑھی رہے سن، دوجے پاسے شعیب دے کلمے بھی پڑھے جا رہے سن. تے میں نہیں چاہیا، رب آتا میں نہیں چاہیا کہ محمد کریم آئے کسی اور نبی دے کلمہ بھی پڑھیا جائے. اللہ گل دی سمجھ آئیے. میری سفری تھکاوٹ یقیناً ہے، اتھے میں بالکل فٹ رہا، اتھے آ کے پاکستان دے پانی نے میں نے تھوڑا ڈسٹرب کر دیتا ہے. اتھے جو زمزم پیندے سا روزانہ تے بالکل سولہ آنے رہے، اتھے آ کے پھر ظاہر آب و ہوا تبدیل ہوئی، کوئی تھکاوٹ بھی ہے، کوئی گلے تے بھی اثر ہے، لیکن تواڈے گلے تے ٹھیک ہے نا؟ ایک باری پھر آکھو سبحان اللہ. ہن میں گل کر رہا سا کہ باقی انبیاء دے معجزات محدود، وجہ کی ہے کیونکہ انہاں دا وقت بھی محدود، انہاں دا علاقہ بھی محدود، ایریا بھی محدود، زمانہ بھی محدود. واری آئی تاجدار ختم نبوت دی، تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا. ذرا سبحان اللہ ان جائے جنہیں میں پڑھ رہا ہوں. تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ آنکھوں نہ آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا. تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا. نعرہ صلی اللہ کا لگایا گیا. خاتم الانبیاء تیری کیا بات ہے، خاتم الانبیاء تیری، سارے آنکھوں کیا بات ہے، خاتم الانبیاء تیری، خاتم الانبیاء تیری کیا بات ہے. جتنے نبی آئے، جتنے رسول آئے، علاقہ بھی محدود، زمانہ بھی محدود، ہر نبی دا اپنا اپنا وقت، ہر رسول دا اپنا اپنا ایریا، شریعتہ وکھریاں، کلمے وکھرے، یکے بعد دیگرے. رسول تشریف لے آئے، کلمے دا پہلا جز ہکو جیا لا الہ الا اللہ، لیکن اگلا جز تبدیل ہوندہ رہا. کدی آدم صفی اللہ، کدی نوح نجی اللہ، کدے موسیٰ کلیم اللہ، کدے ابراہیم خلیل اللہ، کدے عیسیٰ روح اللہ، کدے اسماعیل ذبیح اللہ. آج تو 14 صدیاں پہلے جیڑا کلمہ ابو بکر صدیق اور مولا علی رل کے پڑھیا، آج بھی کلمہ مصطفیٰ دا، دین مصطفیٰ دا، شریعت مصطفیٰ دی، نعرے مصطفیٰ دے. وجہ کیے تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ آپ کے سر پہ، پھر وہ
لگایا گیا خاتم الانبیاء تیری آنکھوں نہ خاتم الانبیاء تیری ہر نبی دا علاقہ محدود ایریا محدود ہن ذرا میرا ساتھ دیو دسیا جے اج بھی کلمہ کس دا تھک گئے توجہ نہ آج بھی کلمہ حضور دا دین مصطفیٰ کریم علیہ السلام دا شریعت مصطفیٰ کریم علیہ السلام دی حضرت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ میلاد شریف دا مہینہ جھنڈے لگ رہے ہیں جھنڈیاں لگ رہی ہیں چراغاں ہو رہی لڈو مٹھائیاں تے لنگر ونڈی رہے ہیں ایک بندہ بھجدہ حضرت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ کو لایا کھن لگا حضرت جی ایک مسئلہ دسو فرمایا جی پوچھو اسا کیا جھنڈے جھنڈیاں لائٹنگ چراغاں نعرے لڈو مٹھائیاں یہ حضور دے زمانے چ ہے سی فرمایا اے زمانہ تیرے پیو دا ہے حضور مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ فرمایا اے زمانہ تیرے ابے دا ہے اسا کہا جی کیا مطلب فرمایا کلمہ کدہ پڑھنا ہے حق حضور دا فرمایا دین سرکار دا شریعت مصطفیٰ دی فرمایا کمینے تے پھر کیڑے زمانے دی گال کر رہے ہیں زمانہ بھی تے حضور دا ہی ہے ایک قیامت تک زمانہ مصطفیٰ دا دین مصطفیٰ دا شریعت مصطفیٰ دی کیونکہ اللہ نے فرمایا قل اے پیارے حبیب فرما دیو یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا تمام انسانیت واسطے اللہ پیا فرماندہ محبوب فرما دیو میں تمام لوگاں لئی تواڈی طرف اے انسانوں اللہ دا رسول بن کے آیا اور مسلم شریف دی حدیث آقا فرمایا ارسلت الی الخلق کافہ میں اللہ دی کل تخلیق دا رسول ہاں جدا جدا اللہ خالق ہے ادا ادا محمد مصطفیٰ رسول ہے جس چیز میں اللہ بنایا میرے نبی دے رسول ہے ہن کوئی دس سکتا ہے اللہ کینوں نہیں بنایا جواب ہے یہ ہر شے دا خالق اللہ تے پھر ہر شے دا خالق اللہ تے میرا نبی اللہ دی کل تخلیق دا رسول کائنات دا کوئی ذرہ نہ رب دی ربوبیت تو بار نہ میرے نبی دی نبوت تو بار کیونکہ جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ میرے بریلی دے امام کشتہ عشق مصطفیٰ اشاہ امام احمد رضا خان آپ کی فرماندن کے سب سے اولا آلہ ہمارا نبی سب سے بالا والا سب سے بالا والا پڑھو نا ہمارا نبی سب سے بالا والا بزم آخر کا شمع فروزاں ہوا نور اول کا جلوہ ہمارا نبی نور اول کا جلوہ میرے مصطفیٰ کریم دی شان سمجھنیاں اللہ دے قرآن تو سمجھ میرے نبی دی رسالت تمام انسانیت لئی بلکہ ہر نبی ہر رسول دا کلمہ اس رسول دی امت نے پڑھیا میرے نبی دا کلمہ صرف امت ہی نہیں پڑھیا بلکہ میرے نبی دا کلمہ فرشتیاں بھی پڑھیا نبیاں بھی پڑھیا تے اللہ دے رسولاں بھی پڑھیا لَتُؤْمِنُنَّ بِهِ ہر نبی اور ہر رسول رب نے حکم دیتا سی عالم ارواح لَتُؤْمِنُنَّ بِهِ ضرور ضرور مصطفیٰ کریم تے ایمان لے ہر نبی تے ہر رسول نو عالم ارواح وچ دسیا کہ آخر وچ تاجدار ختم نبوت آن گے اے نبیو اے رسولو تواڈے نعرے وجدے ہون
تواڈے کلمے گونجدے ہون، تواڈی شریعت عروج تے ہووے، تواڈے کلمے پڑھیندے ہون، جدوں میرا یار آئے اپنے کلمے بند کر دینا، محمد دا کلمہ شروع کر دینا۔ مصطفیٰ کریم علیہ السلام دا کلمہ شروع، اور قیامت تک بلکہ صبح قیامت تو بعد بھی راج مصطفیٰ، شریعت میرے مصطفیٰ کریم علیہ السلام دی۔ درخت بھی جان دے نان والا کون ہے، پتھر بھی جان دے نان والا کون ہے۔ ہن باقی نبی معجزے لے کے آئے، میرا نبی معجزہ، ہن یہ فرق سمجھو، جیڑا لے کے آیا تے جیڑا بن کے آیا دا فرق نہیں۔ جیڑے اجے بھی پریشان ہیں کہ سبحان اللہ کدو آکھنی، او مینوں اپنی مرضی دا لفظ 10 دن میں بول پینا، کم از کم سبحان اللہ تے آکھ دے۔ سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے، یہی ہے نا؟ یہ میں انہوں نے مخاطبہ جیڑے چپ بیٹھے ہیں بالکل۔ سبحان اللہ دا معنی اللہ پاک۔ میں ایک چھوٹی جی مثال دے کے آگے چلنا، اللہ دی پاکی ہے نا۔ حضرت یوسف علیہ السلام تے زلیخا الزام لایا سی نا، واقعہ تسا سنے ہیں، الزام لگا نا تے گواہی کس دیتی کہ بچے نے، اس آکھا شاہدہ شاہد من اہلہا، جناب یوسف فرمایا سی اس بی بی دے رشتہ داراں چوں بچہ لے آؤ، میری پاکی دی گواہی ہو دے گا۔ بچہ آ گیا، انہاں کیا بچہ کتنا سارا دودھ پیندا بچہ جڑا پہلے کدی بولے ہی، انہاں کیا اس بچے نو پوچھو سچا کون تے؟ اچھا کسے نہیں آکھیا بچہ تے ہے ہی نہیں سی، تے کسے نہیں آکھیا بول سی کیویں؟ یعنی جیڑا لفظ نبوت دی زبان چوں نکل آیا، رب مخالفین دے ذہن چوں گل پا دیتی بھی انہیں منو جو آکھیا سی۔ تے پھر جس وقت اس بچے نو مخاطب کیتا گیا، بچہ انہاں دوویں چوں سچا کون ہے؟ بچے آکھیا اے کوئی اوکھی گل بول پیا بچہ، اس آکھیا چیک کرو کرتا پھٹ گیا سی نا یوسف علیہ السلام دا، بچے آکھیا چیک کرو کرتا کتوں پھٹے، انہاں آکھیا کرتے دا کی تعلق، انہیں آکھیا کرتے دا تے تعلق ان کان قمیص قد من قبل فصدقت وهو من الكاذبین، جے کرتا اگوں پھٹیا بی بی سچ کہہ رہی، یوسف غلط کہہ رہے، کیونکہ یوسف پھر حملہ کیتا ہونا بی بی تے پھر انہیں اگوں اپنی عزت بچاندیاں ہاتھ مارے ہونا تے کرتا ہاتھ چاہ کے اگوں پھٹ گیا ہونا۔ ان کان قمیصہ قد من دبر فکذبت وهو من الصادقین، جے کرتا پھٹیا پچھو تے پھر یوسف اگے دوڑ رہے ہونے، بی بی پچھو نسی ہونی، ایسا کیا ہونا کہ جو میں چاندیاں کر تے یوسف اگے دوڑے تے اس کرتا پچھو پھڑ لیا تے پچھو کرتا پھٹ گیا تے پھر سمجھ لو بی بی جھوٹی یوسف سچ آ گیا۔ فلما رآ قمیصہ من دبر، جدو ویکھیا کرتا پھٹیا سی پچھو تے عزیز مصر ویکھ کے آکھیا بی بی تو گل کر لی سی تے میں پورا موقع فراہم کیتا یوسف نو، اونج ویسے میں ویکھنے آگ دیتا سی صورت جھوٹے علی نہیں۔ ہن او جڑا بچہ سی نا دودھ پیندا، اس گواہی دیتی، وقت گزریا یوسف تاجدار مصر بن گیا، مصر دے بادشاہ بن گیا۔ پھر ایک وقت آیا غلہ مک گیا، اناج مک گیا، دوجے علاقے وچ لوگ لین آندے سن، لین لگی ہوئی جناب، ناپ تول کے برابر نبی منصف ہوندا ہے نا، تے نبی انصاف نال تقسیم کر رہے ہیں، لیکن اللہ نے اختیار دیتا ہے نبی نو یاد رکھنا، نبی نو اللہ نے اختیار بھی دیتا، اپنا اختیار بھی استعمال کر سکتا ہے۔ ہن جس وقت تو لین لگی ہوئی تے جوان آیا، اس آکھا یوسف اے پیارے یوسف مینوں غلہ دیو، پھر میں لین وچ لگنا، اس آکھا نہ لین وچ لگنا تے نہ اتنا لینا جنہ باقی تم دے رہے ہو، میں تو لینا اپنی مرضی نہ۔ فرمایا تو کون ہے؟ کس وجہ تو آکھ رہے ہیں کہ تو مرضی نہ لینا تے لین وچ نہیں لگنا، باقی نہیں لگے کھلوتے؟ اس آکھا تعارف کراواں، بس تسی بھی آکھو گے۔ میں کہا کرا کون ہے؟ اس آکھا جدو بی بی تواڈے تے الزام لایا سی، ایک بچے تواڈی پاکی بیان کیتی سی، فرمایا ہاں ہاں، آکھن لگا میں ہی تو بچہ جوانی چڑھ کے تواڈے سامنے کھلوتا۔ ایک گل سن کے جناب یوسف نو سینے لا لیا، فرمایا لے جاؤ اینو لین وچ بھی نہیں کھلارنا، اینو تول کے نہیں دینا، اینو کھول کے دیو۔ تے پوچھا اے کون ہے؟ فرمایا اس میری پاکی بیان کیتی سی۔ ہن سلار والےو میں ہی تے دسنا چاہ رہے ہیں کہ جڑا یوسف دی پاکی بیان کرے، یوسف تول کے نہیں کھول کے دے وے، تے تسی سبحان اللہ کہ رب دی پاکی بیان کرو، رب بھی آکھنا تول کے نہیں انہاں نو کھول کے دے، تے تواڈیاں چولیاں بھی بھر جانیاں، میں تے تواڈے فائدے دی گل کر رہا ہوں۔ ہن تواڈی مرضی، ہن گل نو سمجھنا، جیڑا معجزہ بن کے آئے تے جیڑا معجزہ لے کے آئے، او دا تانوں میں فرق دسوں۔ جیڑا معجزہ لے کے آئے نا،
قوم پوچھ دیئے کہ تواڈی نبوت دلیل کی. ہن عیسیٰ علیہ السلام دی گل کر رہے سا. آپ نے فرمایا ہاں جی انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ. اللہ نے مینوں اذن دیتا کہ میں مٹی دا پرندہ بنا کے پھونک ماراں گا جان پہ جائے. وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. انا لے آؤ اکھاں دیاں گا، برس دا مریض لے آؤ شفا دیاں گا، مردہ لے آؤ زندہ کر دیں گا. نعرہ تکبیر، اللہ، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. ماشاءاللہ اج دی محفل پاک دی صدارت عظیم شخصیت پیر طریقت رہبر شریعت سرمائے ملت اسلامیہ جماعت اہل سنت عظیم نام جناب حضور قبلہ صاحبزادہ پیر شمشیر علی نقشبندی سیالوی صاحب سجادہ نشین آستانہ علیہ محبوب آباد شریف. آپ نے انتہائی مہربانی فرمائی تشریف لے کے آئے. آپ نے خوش آمدید کہاں گے. تمام احباب محبت عقیدت نال اپنی اپنی جگہ تے تشریف رکھن گے. ماشاءاللہ ماشاءاللہ جی. زینت مسجد صدارت صدر ذی وقار میرے انتہائی مہربان کرم فرما پیر طریقت جناب حضرت قبلہ صاحبزادہ پیر شمشیر علی سیالوی صاحب زیدہ شرف ہو. آپ تشریف لے آئے. اہلاً و سہلاً مرحبا صد مرحبا. گل میں کی کر رہا عیسیٰ علیہ السلام آپ نے خود فرمایا کہ میرے اے کمالات ہیں. کیڑے کیڑے؟ تواڈی خاطر مٹی دا پرندہ بنا سا پھوک مار سا جان پیسی. انا آئے اک دیاں گا، برس دا مریض آئے شفا دیاں گا، مردہ آئے زندہ کراں گا. وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ گھروں کھا کے او میں دساں کھادا کی. وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ چھپا کے او میں دساں گا لکایا کی. اے انہاں آپ دسیا. اے اوین جڑے معجزہ لے کے آئے تے جڑا بن کے آئے انہاں نو جدو قوم پوچھ دیئے تواڈی نبوت دلیل کی ہے او اے نہیں آدے چند توڑ کے وکھاواں، پتھر پانی تیراواں، درختاں نو بلاواں. نہ وہ فرماندے نے گل سن کیویں مطمئن ہوئے گا. تو دس تو مطمئن کیویں ہوئے گا؟ کیونکہ اے معجزہ صرف لے کے نہیں آئے بن کے آئے نا. فرمایا جویں تو مطمئن ہے نا میں انجے تینوں مطمئن کروں گا. مثال دے طور تے امام حاکم مستدرک دی چوتھی جلد اندر ایک روایت نقل کر دیں کہ نبی علیہ السلام ایک گلی چوار ہیں اونٹنی نپی ایک یہودی سامنے آ گیا. حضور علیہ السلام دے نال ایک چھوٹا جا بچہ ہے حضرت سلمہ بن سلامہ صحابی نابالغ. ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. علماء حق اہل سنت ماشاءاللہ خطابت دنیا دا عظیم نام خورشید ملت حضرت علامہ ڈاکٹر خادم حسین خورشید صاحب تشریف لے آئے. آپ نے خوش آمدید کہاں گے. تمام احباب محبت عقیدت نال اپنی اپنی جگہ تے تشریف رکھن گے. تمام احباب مسجد دے ادب دا خیال رکھتے ہوئے ہیں. تمام احباب جلدی جلدی اپنی اپنی نشستاں تے تشریف رکھو. ماشاءاللہ ماشاءاللہ. بیٹھو. ماشاءاللہ جس طرح کہ میں پہلے عرض کر چکے ہیں خورشید ملت عالمی مبلغ اسلام محقق عصر استاذ العلماء حضرت علامہ مولانا ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب آپ بھی تشریف لے آئے اور انہاں دے نال جناب مجاہد ختم نبوت حضرت علامہ مولانا محمد سعید امینی صاحب تشریف لے آئے. اہلاً و سہلاً مرحبا. کی خیال ہے بس کر دیئے یا ایک باری محبت نہ لاکھو سبحان اللہ. ویسے میں دل دعا کر رہے ہیں اللہ کرے خورشید صاحب آ جان میری تھوڑی جی بچت ہو جائے. ٹائم تو پورا ہو گیا. اچھا بابا بیٹھا ہے ایک بار آکو جی سبحان اللہ. گل عرض کر رہا سا کہ جس نو رب نے معجزہ عطا فرمایا اودا اور جڑا معجزہ بن کے آئے اودا فرق. اگے تسی سن چکے ہو کہ جنہاں نو معجزے عطا ہوئے. ہن سنو جڑا معجزہ بن کے آئے وہ آپ نہیں فرماندے کہ چند توڑ کے بھی کھاواں، ڈوبیا سورج پلٹا کے بھی کھاواں، پتھراں کولو کلمہ پڑھا کے بھی کھا. آپ نہیں آختے جویں دی دلیل منگی جائے نا میرا نبی نہ نہیں کہا. میرے مصطفیٰ کریم علیہ السلام دا کمال یہ میرے سیدی اعلیٰ حضرت
عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان آپ فرماندے ہیں کہ واہ کیا جود و کرم ہے شاہ بطحا تیرا، واہ کیا جود و کرم ہے شاہ بطحا تیرا، اور نہیں سنتا ہی نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ جیسا بھی منگن والا، اچھا جیڑا منگے نا تے جنوں مل جائے تے پھر او ایڈا انہوں ذوق آندا، پھر وہ آدھا ہے میں در چھڑنا ہی نہیں، او پھر آدھا ہے کہ تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے خود نہیں فرمایا دسو کی کر کے بکھاواں، فرماندے دسو مطمئن کیویں ہو، منگو کیویں دی دلیل چاہیے۔ امام حاکم لکھ رہے ہیں مستدرک دی چوتھی جلد اندر کہ حضور علیہ السلام تشریف لے آ رہے ہیں، چھوٹا جیا بچہ نابالغ بچہ حضرت سلمہ بن سلامہ، انہیں حضور علیہ السلام دی انگلی پکڑی، سامنے یہودی آ گیا، یہودی اونٹنی دی مہار ناپ کے اپنے گھر دی طرف جا رہے ہیں، جس وقت اس حضور علیہ السلام نو ویکھیا نا تے ویکھ کے کھلار لیا، کہنے لگا ٹھہرو مسلمانہ دے نبی میں تواڈے نال گل کرنی۔ نبی علیہ السلام نے فرمایا کر، کہنے لگا جی تساں دعویٰ نبوت کیتا مینوں ادھے تے دلیل چاہیے۔ حضور علیہ السلام نے فرمایا مانگ کیویں دی دلیل چاہیے، یہ نہیں فرمایا کہ کیویں مننے گا، درخت بلاواں پتھر پانی تے رواں، نہ فرمایا مانگ کیویں مطمئن ہوئے گا۔ وہ چھوٹا جا بچہ جس انگلی پکڑی وہ ویکھ رہا ہے، نابالغ بچہ حضرت سلمہ بن سلامہ انگلی پکڑی وہ ویکھ رہا بھی گل کی ہو رہی۔ یہودی آکھن لگا جے تسی نبی ہو دسو میری ڈاچی دے پیٹ وچ کی، جے تسی نبی ہو دسو میری ڈاچی دے پیٹ وچ کی ہے، مطلب اے کہ اے گل یہودی من گیا، سعودی نہیں منیا۔ یہودی یہ گل مان گیا کہ نبی ہویا تے بغیر الٹرا ساؤنڈ دے دسے گا ڈاچی دے پیٹ وچ کی۔ سوال کیتا نہ ہوئی، سوال کرن تو بعد امام حاکم فرماندے ہیں جس وقت اس بچے نے سوال کیتا نا یہودی، وہ بچہ منہ ویکھ رہا ہے، یہودی دی گل مکی تے بچہ جلالی چاہ کے آکھدا ہے او یہودی زبان بند کر، میرے نبی نال گل نہ کر۔ ادھو حضور دی انگلی پکڑی ہوئی، آکھن لگا خبردار میرے نبی نال گل نہیں کرنی، میرے نال گل کر۔ اس آکھیا میں تیرے نبی نو سوال کیتا دسن نہ میری ڈاچی دے پیٹ وچ کی ہے، جے اگر جان دین تے خبر دین۔ اس بچے آکھیا کہ جیڑا سوال تو میرے آقا نو کیتا ہے نا اے تے میں حضور دا نکا جا نوکر بھی دس سکنا تیری ڈاچی دے پیٹ وچ کی ہے، اے گل تے میں دس سکنا۔ اس آکھیا اچھا جے تو دس سکنا تے دس کی۔ اس بچے آکھیا دس دیاں، آکھن لگا دس نہ۔ بچے نے آکھیا سے ڈاچی نال تو بدفعلی کر کے آئے اے دے پیٹی تیرا نطفہ اور کی۔ یہودی تے کپ کپی تاری ہو گئی، لوگ جمع ہو گئے۔ یہودی آکھدا اس بچے بالکل ٹھیک آکھیا۔ حضرت سلمہ بن سلامہ نو پوچھے گا تانوں کیویں پتہ لگا، ویکھیا سی؟ انہاں کہا میں بندہ ہی پہلی باری ویکھیا۔ تینوں کسی دسیا؟ آکھے نہیں، تے پھر پتہ کیویں لگا؟ اس آکھا تساں ویکھیا نہیں میں انگلی کی دی پھڑی سی۔ جناب صدیق باپ دی صدیقہ بیٹی مومنہ دی ماں سیدہ طیبہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام بارو تشریف لے آئے نا، دروازے تے دستک دیتی تے جناب صدیقہ پاک نے دروازہ کھولن تو پہلے حضور علیہ السلام دی چادر پہ جلدی جلدی وہ چادر اپنے اتے لئی تے جا کے بوہا کھولیا۔ حضور علیہ السلام اندر داخل ہون لگے تے جناب صدیقہ پاک نے باہر ویکھیا تے نبی علیہ السلام دے لباس تے ہاتھ پھیرنا شروع کر دیتا۔ حضور علیہ السلام نے فرمایا کی بنیا؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایڈی تیز بارش چاہے ہو تے توڑے کپڑے تے پانی دے قطرہ بھی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا عائشہ بارش تے ہے ہی نہیں۔ عرض کی تھی آقا میں ویکھ رہی ہوں بڑی تیز بارش برس رہی۔ حضور علیہ السلام نے فرمایا نہیں عائشہ بارش نہیں۔ آقا پھر میں کی ویکھ رہی ہوں؟ حضور علیہ السلام نے فرمایا اللہ دے خاص انوار و تجلیات جڑے برس رہے نا، جڑے ہر ایک نو نظر نہیں آندے او تو ویکھ رہی۔ آقا آج تو پہلے تے کدی نہیں ویکھے۔ فرمایا اتے اوڑیا کی ہوئے، اتے
ہی اوڑے عرض کی تھی آقا تواڈی چادر میرے نبی علیہ السلام نے فرمایا اے میری چادر دی برکت نال میری چادر دی وجہ تو آج تو او ویکھ رہی جو ہر کوئی نہیں ویکھ سکتا سنیو میری گل نال انصاف کرنا جس عائشہ دے اتے مصطفیٰ دی چادر آ جائے اُدی نگاہ دا ایک کمال ہے کہ جس ابو بکر دے موڑیاں تے چادر والا مصطفیٰ آپ بیٹھ جائے اس ابو بکر دی نگاہ دا کی کمال ہے اس صدیق دی نگاہ دا کی کمال ہے اللہ سلام ایک بار یا کو سبحان اصلی چنسر صاحب دی تے میری گھنٹے دی گل ہوئی تے کوئی چند ایک منٹ رہ گئے نہ دینے پورا کرنا پینا ہے 10 ایک منٹ رہ گئے آکو سبحان اللہ تو اللہ کریم نے جو شان جو مقام و مرتبہ میرے آقا نو عطا فرمایا میرے سیدی اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فرماندن کے فرش والے تیری شوکت کا علو کیا جانے فرش والے تیری شوکت کا علو کیا جانے خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا علماء تشریف فرمانے خورشید ملت تشریف فرمانے خسروا خسرا دن بادشاہ نے تے اگے حمزہ ندائیا خسروا خدا دی خدائی دیا بادشاہ تے پھریرا دن جھنڈے نو سیدی اعلیٰ حضرت کی فرما رہے ہیں کہ زمین والیاں کی پتا کہ تواڈی شان و شوکت تواڈے دبدبے اور ایڈی بلندی کتھوں تک کہ فرش والے تیری شوکت کا علو کیا جانے فرش والے تیری شوکت کا علو کیا جانے خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا میرے حضور علیہ السلام اور پھر جناب سیدنا فاروق اعظم آپ تشریف فرمانے مسجد نبوی دے ممبر تے گفتگو فرماندے جمعہ دا خطبہ اچانک فرماندے یا ساریت والجبل یا ساریت والجبل یا ساریت والجبل ساریہ ایران دے میدان وچ لڑ رہے میدان نہامند وچ لڑ رہے سپاہ سالار ہے صحابہ دی وچ بھی کچھ لوگ موجود ہیں یعنی کچھ لوگ ایسے ہیں جڑے صحابی نے دیگر آبادی وچ مسلمان لڑ رہے ہیں حضرت عمر مدینہ پاک 1500 میل دور بہ کے پہاڑ دے پرلے پاسوں لشکر حملہ آور ہون لگا اودے بارے چ آپ نے باخبر کیتا پھر سیدنا فاروق اعظم دی آواز 1500 میل دور پہنچی تے پھر جناب سیدنا فاروق اعظم دی آواز سن کے سپاہ سالار نے اس وال ویکھیا اس حملے نو پسپا کیتا اللہ نے فتح عطا فرمائی تے جڑے سامنے موجود ہیں وہ آدن اے امیر المومنین ساریہ تے بڑی دور لڑن گیا ہے تسی آوازاں دے رہے ہو سمجھ نہیں آئی فرمایا لشکر حملہ آور ہون لگا سی پہاڑ آلو میں انہاں دی توجہ دے دلائی تے جڑے سامنے موجود ہیں انہاں وقت لمحات دن تاریخ یاد رکھی جدو ادوں فتح دا پیغام آیا تے پوچھیا گیا تو انہوں فتح کمیں ملی انہاں کہا جمعہ دا دن سی خطبے دا وقت سی فلان تاریخ سی فلان لمحات سن امیر المومنین جیسی آواز آئی اسا کنہ نال سنی اللہ نے سانو فتح دے دیتی تے اتھے آلے آکھن لگے انہاں یہی آواز نہیں آواز ہی عمر ابن خطاب دی سی آواز ہی عمر ابن خطاب دی سی ہن گل اے وے سوال پیدا ہوندا ہے حضرت عمر نو کیویں پتہ لگا جناب فاروق اعظم صحابی نے سامنے بھی صحابی بیٹھے ہیں انہوں نے نہیں نظر آیا جیڑے کول لڑدے پین انہوں وچ بھی کچھ صحابہ نے انہوں نے کولوں پتہ نہیں لگا یہ حضرت عمر کیڑے ٹاور تے سن کیڑی دوربین لائی سی میں عالم تصوراتی سوال کیتا امیر المومنین جناب فاروق اعظم مینوں تے سمجھاؤ کہ اتنی دور بہ کے تساں کیویں ویکھ لیا فرمایا مولوی غور کرنا میں اس وقت بیٹھا حضور دے منبر تے سا تے
تے جے فاروق اعظم نبی دے ممبر تے بیٹھے ہوں تے بیٹھتے کتھے سن؟ میرے نبی علیہ السلام جتھے جلوہ فروز ہوندے سن، حضور علیہ السلام تو بعد خلیفہ بلا فاصل جناب ابو بکر صدیق اتھے بیٹھتے سن جتھے حضور دے پیر لگتے سن، تے جناب صدیق تو بعد عمر اتھے بیٹھتے سن جتھے صدیق دے پیر لگتے سن. یعنی میرے نبی دا غلام عمر صدیق دے قدمہ علی تھان تے بہ کے مدینیوں ایران ویکھے تے ذرا سوچ نا، جیڑا ممبر دی برکت نال مدینیوں ایران ویکھے اس ممبر دا مالک مدینیوں پاکستان نہیں ویکھ سکتا. توڑے ذوق واسطے گل کر دیں، ذوق واسطے پھر تقریر ختم کریے. وہ ایک مولوی صاحب سن، وہ اکثر درس قرآن دیندے ہیں، گفتگو کرنی بڑی لمبی چوڑی تے ساڑھے عقیدے تے اٹیک کرنا. ایک دن انہاں حدیث بیان کی تھی، انہاں کیا جیڑیاں بیبیاں عورتاں خاندانوں دکھ دیندیاں نا، انہاں دے بارے چ انہیں تقریر چ آکھیا کہ جنتی جیڑیاں ہورن نہ جنت والیاں او اس عورت دے خلاف دعا کر دیاں تیرا ککھ نہ رہے، اینو دکھ دتے جڑان قریب ساڈے کول آن والا. یعنی بی بی خامن نو دکھ دیوے تے جیڑی اس خامن نو ہور لبنی نا جنت وچ، او پھر اس عورت دے خلاف دعا کر دی. تے پھر مولوی صاحب نے حدیث پاک بیان کی تھی تے باہر نکلے تے باہر ایک 11ویں کھان والا طالب علم کھلوتا سی. اس آکھیا حضرت جی آج گھر خیر ہے؟ مولوی صاحب آکھیا بھی کی مطلب؟ اس آکھیا جی درس قرآن جی دین دیو، آج اچانک درس حدیث والا آ گئے ہو. انہیں آکھیا کیا یہ حدیث نہیں ہے؟ اس آکھیا حدیث ہے، میں انکار نہیں کر رہا، میں پوچھنا چاہنا بھی آج گھر تے خیر ہے نا، کیونکہ کرولا ہے تو تائیں یکدم اس پاسے آئے ہو. وہ مولوی صاحب نو ٹپڑ نہ دے، مولوی صاحب دسن تے مجبور ہو گئے ہاں ہاں یار بس کوئی گھر تلخی ہو گئی سی تے اس واسطے میں حدیث بیان کی تھی. اس آکھیا بھی ایڈی سختی ہو گئی. اس آکھیا یار کوئی چاٹا لتھا بھی ہو گیا، تو انہوں پتہ ہے پھر بندہ کو بول نہیں سکدا. آکھے پھر چاچی نو حدیث سنانی سی، اے سپیکر تے کیوں بیان کی تھی؟ مولوی آکھیا بھی میں آکھیا کہ بے جس پنڈ دے امام دا حال ہے اگوں مقتدیاں دا کی حال ہے. خوش ہوئے اس گل تے، یعنی گل منشی صاحب تے سیروں جی تھلے کر لے جی. اچھا انہیں آکھیا جی کہ بس میں آکھیا بھی سارے دا بھلا ہو جائے، چلو سارے دا سب تک پیغام پہنچ جائے. طالب علم نے آکھیا استاد جی اس گل تے مینوں اعتراض نہیں، مینوں اے دسو کہ ہور رہندی کتھے؟ اس آکھیا جنت وچ. انہیں آکھیا تے جنت کتھے؟ آکھیا جنت 7 آسماناں تو اوتے. تے پھر اودے وچ اس آکھیا استاد جی یہ بھی دس دیو کہ زمین تو پہلا آسمان کتنا دور ہے؟ انہیں کہا 500 سال دی مسافت. اس آکھیا پھر دوسرا، اس آکھیا یہ پہلے آسمان دی موٹائی بھی 500 سال ہے، پھر اس تو دور دوجا 500 سال، پھر دوجے دی موٹائی 500 سال، پھر اسی طرح ہر آسمان دور بھی 500 سال دی مسافت، موٹائی بھی 500 سال دی مسافت، 7000 سال تے آسمان عبور کر، پھر جنت وچ حور. اس طالب علم آکھیا استاد یہی تے تواڈے تے دکھ ہے کہ تانوں 76 وجے ایڈی دور حور نو پتہ لگدا ہے، اسی غریب درود پڑھیے مدینے حضور نو پتہ نہیں لگدا. اسی درود پڑھیے مدینے حضور نو پتہ نہیں لگدا. لیکن استاد جی قصور تو آڈا نہیں، لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے. چاچی کو پیا جے نا حضور دا غیب مان گئے ہو، جدو فرشتیاں کو پہن گئے حضور دا غیب بھی مان نہیں جا. لیکن اس وقت فائدہ نہیں ہونا. میرا بریلی دا امام دنیا چاہ گیا، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گئے. اللہ گل دی سمجھ آ گئی ہے نا. میرے مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے شانہ عطا فرمائیاں، عظمتاں عطا فرمائیاں، بلندیاں عطا فرمائیاں. جو شان و عظمت رب نے میرے آقا نو عطا فرمائی اور کسی نبی اور رسول نو وہ شان نہیں دی. میرے نبی دا کلمہ ہر نبی پڑھیا، ہر رسول پڑھیا، اور قیامت تک پرچم لہرائے گا، آمینہ دے لال دا لہرائے گا. قیامت تک نعرے بجن گے مصطفیٰ کریم علیہ السلام دے بجن گے. میں نے انصر صاحب نے ایک شعر آکھا، میرے کو پڑھیا نہیں جانا، میں اگے پہلے ہی ہتھیار سوٹ لیتے ہیں کہ میرا گلا نہیں سیٹ. نویں آئیے نا مدینہ پاک تو وہ تھوڑا جا وچ دکھ ہوندا، غم ہوندا. مدینہ چھوڑ کے بندہ آئے نا پھر طبیعت ایڈی جلدی سنبھل دی نہیں. وہ دی وجہ کی ہے؟ وجہ ہی ہے ظہوری قصوری رحمت اللہ تعالی علیہ. اس واسطے آکھیا کیونکہ وہ اندروں بولن والے لوگ سن تے نعت نو نعت سمجھ کے پڑھن والے لوگ سن.
او آکھدا سانو مل جان یار دیاں گلیاں اساں ساری خدائی کی کرنی. ایک باری سارے محبت نال پڑھو پھر تقریر ختم کرا. سانو مل جان یار دیاں گلیاں اساں ساری خدائی کی کرنی. دن حشر دے ساڈی بن جاوے دنیا دی بنائی کی کرنی. اے تے پیغام تاجدار صداقت دا, اے پیغام فاروق اعظم دا, جڑے رہن والے مکے دے زندگیاں مکے گزریاں جمے پلے مکے وچ آقا مدینے آئے اے نال مدینے ٹر گئے. مکہ فتح ہو گیا پھر بھی واپس نہ آئے. ابو بکر تے آکھیا اے عمر میری جنازے دی چار پائی آقا دے در دولت رکھ کے اجازت منگنا. آقا غلام حاضر نال مدفن دی اجازت چاہندا تے جناب عمر دعاواں کر دین اے پاک پروردگار مینوں شہادت دی موت دے تے دیویں یار دے شہر مدینے وچ پکے ٹھکے جنتی عشرہ مبشرہ وچ سرے فہرست میرے آقا دے جلیل القدر صحابی مدینے وچ مدفن دی دعاواں کیوں منگدے پہن. وجہ کی ہے میں عالم تصورات وچ پوچھیا اور نبی دے یارو نبی دے وفادارو گل سمجھاؤ تے صحیح ایک گل وچ کی ہے تے جواب پیا ملدا ہے. جس دن دیاں اکھیاں لا بیٹھے اکھیاں دا چین گواہ بیٹھے دل دار دے در تے آ بیٹھے اساں اور کمائی کی کرنی. اساں اور کمائی کی. اور میرا دل کرتا میں دا مکتہ بھی پڑھ دوں. مکتے وچ بھی بڑی وڈی گل کی تھی. حدیث پاک ہے نا نبی علیہ السلام نے صحابی نے عرض کی تھی آقا مینوں تواڈے نال بڑی محبت ہے. فرمایا سوچ کے گل کر. عرض کی تھی آقا مینوں تواڈے نال بڑا ہی پیار ہے. فرمایا پھر سوچ لے. آقا میں عرض کر رہا مینوں تواڈے نال دل و جان تو ود کے پیار ہے. حضور علیہ السلام نے فرمایا ٹھیک ہے پھر تیاری کر لے کیونکہ جڑا میرے نال محبت کرے او دے ول آزمائشاں انج آندیاں جویں پانی اپنی منزل ول. ایتھے ضروری قصوری آکھیا سرکار دے نال نیوں لائے دکھ درد مصیبت کل پائے ایک درد ظہوری ہو جائے ایک درد ظہوری ہو جائے در دردی قضائی کی کرنی ایک درد ظہوری ہو جائے در دردی قضائی کی کرنی. اے گل عارف کھڑی میاں محمد بخش بھی آکھی میاں صاحب اپنے انداز بھی چاکھیا کہ مرشد تے دوارے اتے محکم لائے چھوکا نویں نویں نا یار بنائے اے وانگ کمینے لوکا نویں نویں نا یار بنائیے. ایک درد ظہوری ہو جائیے در دردی گدائی کی کریں. اللہ کریم تواڈی میری حاضری قبول فرمائے. پھر دعائے عبدالرحمن سیالوی صاحب انہاں دی کاوش اللہ قبول فرما کے انہاں دے مرحوم بھائی واسطے درجات دی بلندی دا سبب بنائے. جتنے اباب تسی تشریف لے آئے اللہ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ.
ماشاءاللہ سبحان اللہ. خطیب ملت حضرت علامہ صاحبزادہ قاضی احمد حسن چشتی صاحب نے یقیناً انتہائی ذوق بھرے عظیم انداز دے نال انج خطاب فرمایا. یقیناً حضور دے غلاماں دے دلاں اندر بہار آ گئی, دلاں دیاں ویران کھیتیاں آباد ہو گئیاں حضور دے عشق اندر, حضور دی محبت اندر. ماشاءاللہ خالق کائنات قاضی صاحب دا ذوق سلامت رکھے. دوران خطاب خطابت دنیا دا عظیم نام شاہ سوار خطابت خطیب دل پذیر او شخصیت جنت خطابت بھی ناز کر دیئے. شاہ سوار خطابت عمدۃ المحققین فخر ملت اسلامیہ مفکر اسلام خورشید ملت حضرت علامہ صاحبزادہ ڈاکٹر پروفیسر خادم حسین خورشید صاحب الازہری آپ نے انتہائی مہربانی فرمائی تشریف لے کے آئے. ڈاکٹر صاحب نو دل دیا تھا گرائیاں دے نال میں خوش آمدید کہاں گا اور اج دی محفل پاک دی صدارت فرما رہے ہیں. انتہائی پروکار شخصیت عظیم آستان پاک دے عظیم چشم و چراغ عظیم باپ دے عظیم لخت جگر پیر طریقت سرمائے ملت اسلامیہ جناب حضور قبلہ صاحبزادہ پیر شمشیر علی نقش بندی سیالوی آستانہ عالیہ محبوب آباد شریف آپ نے بھی یقیناً تشریف لے آ کے حضور دے غلامہ دی حوصلہ افزائی فرمائی. اور یقیناً سنیاں دا اعزاز ہے کہ سنی دا سٹیج سجدہ بھی ادوئیں جدوں کو ولی کامل آوے یا کسی ولی کامل دی اولاد آوے. قبلہ پیر صاحب نے مہربانی فرمائی تشریف لے کے آئے. قاضی صاحب نے کتنی خوبصورت گل کیتی ہے اپنی خطاب دے اختتام تے کہ مرشد دے دروازے اتے محکم لائیے چھوکا مرشد دے دوارہ ملیے. کہ اپنی حاضری دا آخری جملہ اپنے مرشد کریم دی بارگاہ یقیناً او شخصیت جنہوں لوگ پیر سیال دے نام نال یاد کر دینے. ذرا بولو لاجپال لاجپال. تمام حضور دے غلام بولن گے لاجپال لاجپال. پیر سیال پیر سیال. اپنی حاضری دا آخری جملہ میرے پیر سیال دا شان کیجئے. قبلہ ڈاکٹر خورشید صاحب قبلہ قاضی صاحب حضور پیر صاحب ایک کامل نسبت سلامت روے جس جگہ تے نسبت نصیب ہو گئی ہے ہووے کامل نسبت تے میرے لاجپال پیر سیال دا وہ آستان پا کے جتھو پیر سید مہر علی شاہ رحمت اللہ علیہ نو بھی خیر نصیب ہویا. جلال پور شریف تو لے کے مرولا شریف تک تے پاکستان دے کونے کونے اندر میرے پیر سیال دا فیض جاری ہو گیا تے جنہاں نو خیر ملیا. اسی جملے تے نہ ریلیٹڈ جملہ جو جملہ قاضی صاحب نے آکھیا سی کہ نویں نویں نہ یار بنائیے مرشد دے دروازے اتے محکم لائیے چھوکا. اسی دے نال ریلیٹڈ اپنی حاضری دا آخری جملہ بھاویں لفظ بناواں پھلاں دے حضور قبلہ پیر صاحب بھاویں لفظ بناواں پھلاں دے ہوندی مرشد دی تعریف تا نہیں. توجہ کریں جملے تے بھاویں لفظ بناواں پھلاں دے ہوندی مرشد دی تعریف تا نہیں. ہووے نظر جے کامل مرشد دی میرے آندی کوئی تکلیف تا نہیں. جنہاں نو جملہ دی سمجھ آ گئی ہو ذرا بولن گے سبحان اللہ. ہووے نظر جے کامل مرشد دی ہووے نظر جے کامل مرشد دی میرے آندی کوئی تکلیف تا نہیں. تے مکھ پیر سیال تو مور لواں مکھ پیر سیال تو مور لواں میرا پیار نوید ضعیف تا نہیں. کیوں نگر نگر دیاں ٹھوکراں کھاواں ہر شہر سیال شریف. کیوں نگر نگر دیاں ٹھوکراں کھاواں ہر شہر سیال شریف تا نہیں. مرشد دے دروازے اتے محکم لائیے جھوکاں. آخری اعلان انشاءاللہ 16 مارچ چک 75 شمالی دی سرزمین تے عظیم و شان اصلاح امت کانفرنس جس دے اندر خصوصی خطاب خطیب ملت حضرت علامہ حسنات احمد چشتی صاحب راول پنڈی تو تشریف لے آ رہے ہیں. تمام دوستان دعوت 16 مارچ بعد نماز عشاء چک نمبر 75 شمالی. جس شخصیت نو میں یاد کرنا چاہنا یقیناً پوری محفل تے آون تا چھا جاندے نے دل دی دنیا یقیناً وسا جاندے نے. مٹھا لہجہ تے پیاری ہے بولی جدی کملی والے ہے پر کیتی جھولی جدی. کملی والے دا جو بھی گدا ہوندا ہے اس تے لب تے کلام خدا ہوندا ہے. خورشید ملت حضرت علامہ ڈاکٹر خادم حسین خورشید صاحب.